ہن کام ایتھے رکھیا جی پھر ہولا بولے اچھا بولو سبحان اللہ اج گلا خراب ہو جائے صبح لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا آخی راتی حضور دیئے شانہ بیان ہو دیا میں سبحان اللہ کہن رہا عقل قربان کم بپیش مصطفیٰ جد حضور دیواری تے گل آجے نا پھر عقل زبان آوازاں مال جان اولاد سب کچھ قربان کر دیا کرو سنیے قرآن اللہ نے رجا فرمایا بَإِنْ كُنْتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نزلنا على عبدنا فأتوا بسورة من مثله فادعوا شهداءكم من دون الله إن كنتم صادقين پروردگار نے فرمایا میرے یار برکہ بننے والے اللہ نے فرمایا میرا یار تے اشارہ کرے چند دے دو ٹکڑے کر دیں دائے میرا یار دعا کرے سورج ڈوبا سورج آ جاندے اللہ نے رجا فرمایا میرا یار اپنے درختانوں بلاوے ٹر کے میرے یار دے قریب آ جاندے نے فرمایا میرا یار آکھیں پتھر میرے ماہی دا کلمہ پڑھ لیں دینے اللہ نے فرمایا میرے یار دی مثل بننے والے آؤ فرمایا میں اے نہیں کہندا تو بھی جے محمد ورگائیں تو بھی چن توڑ کے بخا دے سورج موڑ کے بخا دے اے بھی نہیں کہندو درختانوں توڑ کے بخا دے فرمایا جے میرے یار ورگا پتھرہ تو کلمہ پڑھاؤ کے بخا دے فرمایا اِن كُنْتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نزلنا على عبدنا فاتوا بسورة من مثله اللہ نے فرمایا میرے یار برگا بننے والے آؤ میرا ماہی بول دا قرآن دیا آیتاں بن دیا نے فرمایا جے میرے یار برگائیں تے محمد برگا بول کے وخا فرمایا مٹھا بول دے او دے بیچ رب بول دے ایک قرآن میرے نبی دی بولی دا نا شاہ جی پڑھا قرآن شاہ جی فرمارے نے آج سانو قرآن سنائی جاؤ میں حافظ قرآن الحمدللہ آنکھوں کہ میں ساری رات قرآن سناواں گا پر میں اپنے موضوع دے مطابق سنانا انشاءاللہ گرامی قدر حضرات ایڈا مٹھا بول دا او دے بچ رب بول دا ہو سکتا کہ نوجوان نارو بال دا اٹھ کے آکھے آسی صاحب اتنا بڑا جملہ کہ نبی چ رب بول دا ہے کیا نبی ویچ رب بول دا ہے اللہ نہ کرے کسی نے جن چمڑ جائے نا تسی شاہ جی کو لے ہونا تو کہنا انہوں جن چمڑ گیا اے نہیں بول دا ویچ جن بول دا ہے تو کاری صاحب بندے چ جن بول سکتا ہے تے رب نہیں بول سکتا اے تے ہو گئی عقلی دلیل آؤ ہون میں تانوں قرآن دی دلیل دے اللہ نے قرآن مجید فرمایا اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام اپنی بیگم حضرت صفورہ نو لے کے ملک انتاکیت و ملک شامل ہجرت فرما رہے اچانک آپ نے دیکھا کہ بیگم نو سردی لگ رہی سردیاں دی یخ راتے آپ نے فرمایا صفورہ تو ایتھے بیٹھتے او پہی اگ بالدی میں تیرے باستے اگ لے کے آما حضرت موسیٰ کلیم فرما دے میں جو اگ دے قریب جاما میں حیران کہ اگ ہے دھواں کوئی نہیں اور قریب ہو کے دیکھیا تے اگ ہے سیک کوئی نہیں مزید قریب ہو کے دیکھیا تے اگ ہی نہیں اتک نور ہے محفل نور وے چون والے موسیٰ کلیم نے دیکھیا تے نور ہے ان حضرت موسیٰ اس نور وال بڑی حیرت نال دیکھ رہے تے قرآن مجید چ اللہ نے فرمایا قریب ایک درخت تے او درخت بول پیا بھائی درخت بول پیا درخت بھی جو آواز آئی وَمِنَ الشَّجَرَةِ اَيَّا مُوسَىٰ اِنِّي اَنَا اللَّهُ رَبُّ الْعَالَمِينَ درخت بھی جو آواز آئی موسیٰ حیران نہ ہو میں تیرا اللہ پہ بولنا جڑا رب العالمین ہے نوجوانوں نہ ربا دے رہنا والے ہو جڑا رب درخت بھی جو بول سکدا ہے او محمد وچوں بھی بول سکدا وَمِنَ الشَّجَرَةِ اَيَّا مُوسَىٰ اِنِّي أَنَا اللَّهُ رَبُّ الْعَالَمِينَ درخت وچوں آواز آئی میں تیرا اللہ پہ بولنا جڑا رب العالمین ہے تے درخت وچوں بول سکدا ہے تے محمد وچوں بھی بول سکدا ہے ترجمہ کروا کے دیواں حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ کو تسی نہیں بولے نہیں تے کروا میں دینا سی
تھوڑا جہا ہولا بولو، باہر آواز نہیں جانی چاہیے. ہاتھ بالکل نہیں چکنا، مت کدھر کوئی شہید نہ ہو جائے. نہ میں پہلی باری ناروال آیا نہ تسی پہلی باری سنن لگے ہو. میرا ڈرائیور جڑا نا کدے کدے رات نو جدوں شاہ جی واپس ٹری ہے نا سفر تو وہ مینوں کہندا ہے حضور سونا ہے نا تے پچھلی سیٹ تے چلے جاؤ. میں پوچھاں کیوں؟ وہ کہندا فرنٹ والی سواری سو جے نا تے ڈرائیور نو نیند آ جاندی ہے تے تسی بیٹھے ہو فرنٹ دی مہربانی تسی جاگتے رہا جے تو تسی میرا حوصلہ بتاؤ مینوں لگے میں اپنے اچھی بیٹھا بھائی. اچھا بولو سبحان اللہ. علامہ عمر رضا سی صاحب لاہور تو آئے نے، کوئی نارووال تو کوئی پسرور تو کوئی کدھروں آئے. انہاں اپنے اپنے علاقے چ جا کے دسنا کہ آسی صاحب ساڈے کول اوندے تے انی سبحان اللہ کروا جاندے تے انہاں دے گوانڈی انہاں کول بولدے ہی نہیں. اپنی اپنی حاضری لگواؤ تے اپنے اپنے حصے دا بول کے جاؤ سبحان اللہ. ایک باری سبحان اللہ بولیے تے جنت ایک درخت لگ دے. تے جنت دا درخت کو دنیا دا درخت نہیں. ایک گھوڑا سوار گھڑ سوار 70 سال تک جنت دے درخت دے نیچے دوڑ دا روے نا تے گھوڑا تھک کے گر جائے گا. جنت دے درخت دا سایہ ختم نہیں ہوتا. ایک باری سبحان اللہ بولیے تے جنت او درخت لگ دے. آج انہی سبحان اللہ بول کے گھر جاؤ پتہ لگے میں جنت باغ لگا کے آئے ہاں. اور یار جی دا بحریہ ٹون چا 10 مرلے دا پلاٹ نکل آئے. انہوں رات نیند نہیں آن دی کہ میں اتنا امیر ہو گیا تے جدہ جنت چا باغ لگ جائے. اپنا اپنا باغ لگاؤ تے اچھا بولو سبحان اللہ. عارف کری رحمت اللہ علیہ فرما دینے آئے آئے ککھ سوادنا ککھ سوادنا مصری اندر کھنڈاوی چکھ ڈٹھیاں گلاں نبی دیاں مٹھیاں اینا ساریاں چیزاں نالو گلاں نبی دیاں مٹھیاں. ایڈا مٹھا بول دے. 9 سال دا بچہ لے کے مائی آگے میرے نبی دیوار گئے تے بچہ حضور دے سامنے بٹھا کے تے مائی دیوار نہ لگ کے رون لگ پئی. سید عالم نے بے کے فرمایا بی بی یہ درا کیوں رو رہی؟ میں تے روندے چپ کرا منایا. عورت رو کے ہاتھ جوڑ کے عرض کر دی یا رسول اللہ میں روانا تے کی کرا. 9 سال دا پتر ہو گیا تے میں ترس گئی ہوں. میں نو کدے ماں آکھے ایڈا باپ روندہ کدے ابو آکھے بہنہ روندیاں کدے ویر گلہ کرے. سید عالم نے فرمایا بی بی گل کی. مائی رو کے کہنے لگی کملی والے میرا پتر 9 سال دا ہو گیا بولدا نہیں. اے گونگا سونیا اے ہاتھ جوڑ کے کہندی کچھ کروے سونیا. واہ مائی تیرے عقیدے تو صدقے جاواں. اسی لکھا روپیہ لگا کے کعبہ ویکھن جانے ہاں تے کعبے جا کے رب کو دعاواں کرنے ہاں. اس مائی نو کعبہ گھر دے دروازے دے بالکل سامنے لگدا سی پر وہ کعبے نہیں گئی. وہ کعبے والے دے محبوب کو لا گئی کیونکہ مائی دا عقیدہ ایسی سونیا جنہوں تو نہ دے میں انہوں کعبے والا بھی کدو دے دا ہے. رب انہوں نے دے دا جنہوں مور مدینہ دا تاجدار لگا کے دے وے. واہ مائی تیرے عقیدہ. مائی ہاتھ جوڑ کے کہنے لگی کچھ کروے سونیا. اس طرح کر کے نا میرے نبی نے اس بچے دی ٹھوڑی دے نیچے ہاتھ رکھ کے نا دا چہرہ اٹھایا تے اکھ وچ پا کے تکیا سو. میرے دل دے کر گیا 100 ٹکڑے. ان کی آنکھوں کی مستیاں مت پوچھ میں کدے ڈوب ڈوب جاتے ہیں. یا انجنہ کہہ لواں ادھے ہاتھ وچ کوئی تلوار بھی نہیں پر خالی جاندہ وار بھی نہیں. میرے نبی بچے دی آنکھ چاک پا کے بیخ کے تے مٹھا جا بول کے نا تے حضور فرماندے نے بولتا نہیں تے بچہ چوپ. اج میں تسی نہیں چوپ انجی بچہ بھی چوپ. دوسری باری مٹھا جا بول کے نبی کریم علیہ السلام نے فرمایا بیٹا بولیا کرنا. انہوں بولیا کرنا. نبی کریم نے اللہ فرمایا بچہ گلہ کرن لگ پیا.
माँ दौड़ के सीने लगा के कहने लगी मैं 9 साल बुलाती रही बोले आओ नहीं वे तेरा अब्बा बुलाता रहा नहीं बोले आओ वे तेरिया भैना बुलादियां रही नहीं बोले आओ अज नबी वारी कि मैं बोल पे आए बच्चा माँ दे गले पावा पा के रो पे आओ ते रो के कहने लगा माँ बुलाया ते बड़े आने में मैं नहीं बोलिया मोहम्मद वर्गा मिठा किसे बुलाया ही कोई मिठा किसे बुलाया ही नहीं थे मैं बोलिया ही नहीं वो बुलाया ही नहीं थे मैं बोलिया ही नहीं उन किदा दिल करदा रल के मेरे नाल उस नबी दी नात पढ़े हुन मैं पढ़न लगा पत्थरां तू कलमे पढ़ा जानदा है पढ़ो या ना पढ़ो मर्जी अपनी है पर मैं इस तो हाथ खड़े करवाए ने कोई मेरा दिल करदा जदों क़यामत नूं नबी पाक दे नात खाना दी लिस्ट बने ना और जिथे उत्ते हजरत हसन बिन साबित दा नाम लिखा होवे विच किधरे तेरा मेरा नाम भी लिखा होवे हाथों बंदा खड़े करे जिन्हें नबी पाक दी नात पढ़नी है भाई देखो भला किन्ने नहीं खड़ा किया ये हाथ इथे रखा जो हुन नीवें नहीं करने लहरा के ना तो सारे मिलके मेरे नाल पढ़िए ओ पत्थरां तू कलमे बड़ा जानदा है ते सुकी आँख जोरा उगा जानदा है ओ पत्थरां तू कलमे बड़ा जानदा है ते सुकी आँख जोरा उगा जानदा है ओ तरा जानदा है ओ डूबे बेड़े तरा जानदा है ओ डूबे बेड़े तरा जानदा है ते गूंगे आँखी गल्ला करा जानदा है ओ गूंगे थी गल्ला करा जानदा है ओ पत्थरां तू कलमे हुन मैं तुहाडी आवाज सुनी है तुसी पढ़ो मैं सुनना वा ओ पत्थरां एक मिनट मैं वेख लिया कई नहीं पढ़े ते हाथ नहीं खड़े कीते ओ शर्मा रहे ने गाला कढ़ दे शर्मा लिया करो झूठ बोल दे शर्मा लिया करो नबी दी नात पढ़ दे कादा शर्माना मेरे बाबा जी ताजदारे चूरा शरीफ कदे कदे जुमला फरमाते सन पठ पवे ओ सोना जड़ा कन्ना नू खावे ओ माई वडेरी ने कन विच सोने दी बाली पहनी होवे ना बुंदा पहने होवे ते कन गल जाए ना ते ओ सोना उतार के सट दिंदी कहंदी पठ पवे सोना जड़ा कन्ना नू खावे ते आ फरमाते सन पठ पवे ओ जुबान जड़ी नबी दी नात ही ना पढ़े हाँ की करनी ओ जुबान जड़ी मुस्तफा दी नात वाली चुप रवे ते हुजूर दी नात ही ना पढ़े जिन्हों लगदा ना मैं कमाई ते पालना ओ रवे चुप ते जिन्हों लगदा ना मेरा लंगर मदीने आंदा है ओ बंदा हाथ खड़ा करे भाई ओ बंदा जिन्हों लगदा मैं खांदा ही मुस्तफा दा सदका ओ बंदा उन्हें सारे मिलके मेरे नाल पढ़िए ओ पत्थरां तू कलमे बड़ा जानदा है ते सुकी आँख जोरा उगा जानदा है ओ डूबे बेड़े तरा जानदा है ओ डूबे बेड़े तरा जानदा है के गूंगे आँखी गल्ला करा जानदा है ओ गूंगे आँखी गल्ला करा जानदा है हुन तुहाडी आवाज सुनिए पढ़ो ओ पत्थरां ते सुकी आँख जोरा उगा जानदा है शाजी डूबे बेड़े तरा जानदा है
کرا جاندا ہے تے گونگیاں تھی گلا کرا جاندا ہے او گونگیاں تھی گلا کرا جاندا ہے او پتھراں دکل میں بڑا جاندا ہے تے سکیاں کھجوراں اگا جاندا زندہ باد زندہ باد زندہ آل رسول نسل رسول خون بطول حضرت پیر سید طلحہ شاہ صاحب بھی تشریف فرمانے اسٹیج دی زینتن سید احمد رضا شاہ صاحب بخاری تاجدار ڈوگیا شریف بھی تشریف فرمانے علماء کرام بھی میرے دائیں بائیں تشریف فرمانے گرامی قدر حضرات او ایڈا مٹھا بول دا ہے او دے ویچ رب بول دا ہے اے ساڑھا بچہ بولے کڈا سونا لگ دے ہے نا ساڑھا بچہ جنی بار بولے نا ماں اونی بار کہندی ہے صدقے جاواں ساڑھا بچہ بولے تے باپ کہندہ میں قربان جاواں بہنہ کہندی ہے بلہاری جائیے ساڑھے ویر ورگا بول دے کوئی نہیں پر جدو آئی نا دے محبوب دے بولن دی واری جڑی ماں نے صدقے جانا سی او ماں مکے پہ واسدی تے حضور امہ حلیمہ دے ویڑے او بنو سعد قبیلے پہ واسدے قربان جان والا باپ سر تے کونی تے بلہاری جان والی بہن ہے ہی کوئی نہیں تے نبی نے رو کے تے آسمان بلوے کے عرض کی تھی ہن میں بولے تے واری تے صدقے تے قربان کون جاوے گا تو آواز آئی سونیا تو ایک باری بولتے سائی ہن پڑھا قرآن اگے کی ہویا بے مرشد نال میں کدے بولیا نہیں تے مرشد والا بولے سبحان اللہ ہاتھ اپنا بھی چکنا ہے تے نال دے نو بھی جگانا ہے تے دا ہاتھ چاہ کے اچھا بولو سبحان اللہ ہو سکتا کسے پڑھے لکھے نوجوان دے ذہن چ خیال آ جاوے اے نقیب اے خطیب اے نعت خان جڑے بھی ہوندے نے ہاتھ کیوں کھڑے کروا لیندے نے او میں تانوں دس داواں کہ اسی کیوں ہاتھ کھڑے کروانے آ اللہ نے سورہ یاسین وچ فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم اللہ فرماتا قیامت نو زباناں بند ہو جان گیاں ہاتھ بولن گے تے میرا جی کردہ جدو اللہ قیامت نو توہاڈے اور میرے ہاتھ نو پوچھے کہ بندہ تیرے نال کی کردہ سی تے ہاتھ اے نہ کہے یا اللہ اے دودھ چ پانی پا لیندہ سی نہیں ہاتھ کہے یا اللہ معاف کر دے جو بھی کردہ سی جدو تیرے ماہی دا نام ہوندہ سی میں اونچا ہو کے سبحان اللہ کہندہ تھا اس ہاتھ نو بخشیدہ وسیلہ بناؤ تے اونچا بولو سبحان اللہ اللہ نے رجا فرمایا وکیلہ یا رب اللہ أولئك هم لا يؤمنون إنه لقول رسول كريم وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى اللہ نے فرمایا کملی والے آؤ کی آیا جے صدقے جان بلی ماں کوئی نہیں قربان جان بلا باپ کوئی نہیں بلہاری جان بلیاں بہنا کوئی نہیں فرمایا وکیل ہی تیری بولی دی قسم ہے ایک باری بولتے صحیح میں تمہیں جگ قربان کر دیواں فرمایا تو بول میں سارے دو جگ تیرے بول تو قربان کراں گولڑے دا تاجدار پیر مہر علی شاہ تڑپیا حضرت پیر مہر علی شاہ صاحب رحمت اللہ علیہ چشتی نظامی سیالوی آپ فرما دینے سارا عالم قربان تیرے ایک مٹھڑے بول تو سارا عالم قربان تیرے ایک مٹھڑے بول تو تن من واراں اس انوکھے ڈھول تو میرے ملت دے نوجوانوں پتہ لگیا قرآن میرے نبی دیاں مٹھیاں مٹھیاں بولیاں دا نام ہے آؤ ہن میں تو ہنو قرآن دا تعارف کرایا کہ قرآن ساڑھے نبی دی بولی دا نام ہے آؤ ہن میں تو ہنو دساں قرآن اچھ ہے کی اور اچھا بولو
پڑھا قرآن کے قرآن دے وچ کی ہے کیونکہ میں قرآن دی تے صاحب قرآن دی عظمت بیان کرنی تے کرنی میں ساری قرآن چوئے میں تو انہوں نال قرآن مجید سنائی جاواں آئیے سنیے قرآن چکیے حضرت امام احمد بن حنبل کو لکھ بابا آیا تے آکے کہنے لگا حضور میں جب جوان سا اللہ نے میں نے بیٹی عطا کی تھی تے میں اتنا امیر انسان سا کہ میں اپنے دل چ منت مان لئی سکھ نہ سکھ لئی نظر مان لئی کہ جدو میری بیٹی جوان ہوئے گی تے دی شادی کراں گا تے انہوں جہیز چکائے دی سارا کچھ دیواں گا ہر چیز دیواں گا تے آپ نے فرمایا بابا ہون کیوں آئے ہیں عرض کی تھی آج بیٹی دی شادی دا دن آ گیا ادو میرے ورگا امیر کوئی نہیں سی آج میرے ورگا غریب کوئی نہیں تے میں اپنی بیٹی نو کی دیواں منت پوری کرنی ہے آپ نے فرمایا بابا جا اپنی بیٹی نو جہیز رب دا قرآن دے دے سمجھی ساری کائنات دے دیتی ہے پتہ لگیا قرآن وچ ساری کائنات پڑھا قرآن اور اچھا بولو سبحان اللہ اجے میں صرف تو قرآن دا تعارف کرا رہے ہیں اجے میں صاحب قرآن دی عظمت قرآن جو سنانی ہے پھر تے قرآن تے صاحب قرآن دی جڑے آپس چ رشتہ پھر میں تانوں او سنانا ہے پھر امت دی آج جڑی زبوں حالی ہے آج کیوں لوگ قرآن جلا رہے تھے کیوں قرآن دی توہین نہ کر رہے تھے صاحب قرآن دی توہین کر رہے ادھے تے بھی میں انشاءاللہ چند کلمات آپ احباب دی گوش گزار کرنے نے شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات میری ملت دے نوجوانوں سنیے قرآن اللہ نے رجا فرمایا والا رتبی ولا یابسن اللہ فی کتاب مبین کل صغیر و کبیر مستتر ونزلنا علیک الکتاب تبیانا لکل شیء ولا اصغر من ذلك ولا اکبر الا فی کتاب مبین کل فی کتاب مبین پروردگار نے ارشاد فرمایا کائنات کو خشک تے تر چیز ایسی نہیں جدا ذکر قرآن دے اندر نہ ہوئے فرمایا ولا اصغر من ذلك ولا اکبر الا فی کتاب مبین فرمایا کائنات کو چھوٹی بڑی چیز ایسی نہیں جدا ذکر قرآن دے اندر نہ ہوئے نوجوانوں نہ ربا دے رہنے والے اللہ نے مقدموں کہا دیتی فرمایا کلن فی کتاب مبین اللہ نے فرمایا سارا کچھ قرآن میں چھے پئی سارا کچھ قرآن میں چھے سارا کچھ قرآن میں چھے قرآن محمد سینے سارا کچھ قرآن ویچے تے قرآن مصطفیٰ دے سینے ویچے پتہ لگیا سینہ مصطفیٰ سارے خزانے دا محور تے منبع جدے وچ رب نے سارے خزانے رکھ دیتے اللہ نے قرآن چا فرمایا سارا کچھ قرآن وچے مولا علی المرتضی شیر خدا فرما دے جو کچھ قرآن چے وہ سارا کٹھا کر کے اللہ نے سورہ فاتحہ چ رکھ دیتا فرما دے پھر جو کچھ سورہ فاتحہ دے اندر ہے وہ سارا کٹھا کر کے اللہ نے بسم اللہ الرحمن الرحیم دے اندر رکھ دیتا فرما دے جو کچھ بسم اللہ دے اندر ہے وہ سارا کٹھا کر کے اللہ نے بسم اللہ دی با دے اندر رکھ دیتا پھر جو کچھ بسم اللہ دی با دے اندر ہے وہ کٹھا کر کے وہ جڑا بسم اللہ دی با دے نیچے نقطہ ہے نا اللہ نے اسے نقطے چ رکھ دیتا تے مولا علی فرما دے انن نقطہ تو تحت البا فرما دے او جڑا بسم اللہ دی با دے نیچے نقطہ ہے نا اس نقطے دا نا علی ہے او اس نقطے دا نا علی ہے علی ہوئے جنہیں نبی کو لو پڑھے نبی ہوئے جنہیں رب تو پڑھے الرحمن علم القرآن خلق الانسان فرمایا اور رحمان جنہیں یار نو قرآن پڑھایا یا اللہ کدو پڑھایا فرمایا علم القرآن خلق الانسان فرمایا انسان بعد چ بنایا محمد نو قرآن پہلے پڑھایا سی تیرا تے میرا اجے نشان بھی نہیں سی جدو رب نے محمد نو قرآن پڑھا دیتا اچھا نبی نے رب کو لو پڑھیا علی نے نبی کو لو پڑھیا ایک گل میں مولا علی دینا تو ان پہلے سنا لما کہ او علی جنہیں نبی کو لو پڑھیا ہے تُسا عابد حسین خیال صاحب کو لو کتنی حسی گفتگو مولا علی دے علم تے سنی
شاہ جی قبلہ کا بندہ آ گیا مولا علی کو لا کے نہ بیٹھ کے کہنے لگا علی تو نبی دے علم دے شہر دا دروازے فرما جی کہنے لگا میں تینوں 10 سوال پوچھنے نے بڑے مشکل تھے تینوں ایک دا جواب بھی نہیں ہونا مولا علی نے فرمایا میرا نام علی ہے میں دنیا دے سکول دا نہیں پڑھیا محمد دے سکول دا پڑھیا انہیں آکھیا علی سوال بڑے مشکل نے 10 سوال نے تینوں جواب نہیں ہونا ناروبال دے نوجوانوں امام حسن او ویڑج پہ کھیل دے سن اجے بچپن امام حسن دا مولا علی فرما لگے حسن بیٹا ذرا ادھر آؤ حضرت امام حسن آ کے اپنے بابا جان دی گود وچ بیٹھ گئے تے مولا علی اس بندے نو فرمان لگے او جڑے تیرے مشکل سوال نے نا او میرے حسن کو لوں پوچھ لائے انہیں آکھیا علی اے بچہ ہے میں تے جڑے سوال ہے کیا تینوں بھی جواب نہیں ہونا اے تے بچہ ہے فرمایا بچہ ہے پر علی دا بچہ ہے فرمایا تو اپنے سوال میرے حسن کو لو پوچھ اے کو سیدزادے انہاں سادات دی اولاد بیٹھے اور میری ملت دے نوجوانوں سے نوجوان نے نا حضرت امام حسن دا بچپن بیکھے تھے کہنے لگا سوال پوچھا حضرت امام حسن فرما دینے جی پوچھو کہنے لگا پہلا سوال ہے کہ اللہ نے کائنات دی سب تو طاقتور تے سخت چیز کی بنائی ہے امام حسن فرما دینے پتھر کہنے لگا رب نے پتھر نالو سخت طاقتور کی بنایا فرمایا لوہا کیونکہ پتھر نو بھی توڑ دیں دائے کہنے لگا لوہے نالو سخت شدید کیے فرمایا آگ جڑی لوہے نو پگھلا دے دیئے کہنے لگا آگ نالو طاقتور کیے فرمایا پانی جڑا آگ نو بجھا دے دائے کہنے لگا پانی نالو طاقتور کیے امام حسن فرما لگے بادل جڑے پانی نو اٹھا کے پھر دے رہن دینے کہنے لگا بدلہ نالو سخت طاقتور کیے فرمایا ہوا جڑی بدلہ نو اڑائی پھر دیئے کہنے لگا ہوا نالو طاقتور کیے فرمایا ہوا دا فرشتہ جڑا بس حکم ہی دیندہ تے ہوا ٹر پہن دیئے انہیں اکھیا ہوا دے فرشتے نال طاقتور کیے فرمایا اسرائیل تے ملک الموت موت دا فرشتہ جنہیں ہوا دے فرشتے نو بھی مار دینا ہے کہنے لگا ملک موت نالو سخت شدید تے طاقتور کیے فرمایا موت جنہیں ملک الموت نو بھی مار دینا ہے تے کہنے لگا اس موت نالو سخت کیے تے شدید تے طاقتور کیے فرمایا میرے رب دا حکم او بندہ اٹھ کے ٹر پیا تے کہنے لگا اینا دیتے بچیاں دا اے حال ہے اینا دیتے بچیاں دا اے حال ہے ہائے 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 ایک گل ہور سنا دے وہاں اجے میں شروع ہویا تو توڑا یہ حال ہے اجے میں تیرا تعارف کروان لگا کئیاں دا رنگ اڑ گیا کہ لگ دا سی سا فجر پڑھا کے جانی ہے نہیں میں جان چھڑ دے مگا بندے پھر بھی متھے لگنا ہوتا ہے اے دیکھ لو کیمرے گلنوں کتنے لگے نے ایک کوئی علی پور چٹھے تو آیا ہے کوئی گجرہ والیوں آیا ہے کوئی سرگودے تو آیا ہے انہیں سارے میں جے گھر نہیں پہنچ دا تے روزانہ میری تقریر یوٹیوب تے اپلوڈ کر دیں دن تے سوشل میڈیا تے تساں سن لینا تے پوری دنیا سن لینا ہے تے انہاں کہنا ساڑھے کو لے نہیں سبحان اللہ کروائی جاندے ہوتے ناروال والے تھوڑے کو بول دے نہیں پہ یہ توڑی بھی عزت دا معاملہ روند نہ مارو تے اچھا بولو سبحان اللہ وہ میں رحیمی آرکھا گیا تے میں آکھا روند نہ مارو وہ ایک دوسرے نے پوچھن لگ پہ روند کی ہوندہ ہے تو آنو تے پتا تُسی مار دے رہن دے ہیں لہذا روند نہ مارو تو اچھا بولو سبحان اللہ ہاتھ چاہ کے بولو سبحان اللہ امام حسن کو لے کے بندہ آیا تے آکے کہنے لگا حضور میریاں بیٹیاں ہیں پر پتر کوئی نہیں تے حضور دعا کرو اللہ میں نو پتر دے وے تے اللہ نے میں نو دولت بڑی دیتی بیٹیاں بھی دیتیاں بیٹا نہیں تے حضور کوئی وظیفہ دیو نا اللہ میں نو بیٹا دے وے سنو پیران دے پیر تے علی دے پتر دا وظیفہ بے اولاد لوگاں واسطے جڑے پتر دی خواہش رکھتے نے امام حسن نے فرمایا استغفر اللہ پڑھیا کر جنہ دے گھر بیٹے نہیں نا صوفیاء فرما دینے کہ جڑی میاں تے بیوی رل کے روزانہ استغفر اللہ 1100 مرتبہ اس نیت نال پڑھے کہ اللہ بیٹا عطا فرما دے اللہ ضرور بیٹا عطا کر دے رب حبلی من الصالحین دعا 313 مرتبہ پڑھیا کرن اللہ بیٹا ضرور عطا کر دے گا او بندہ گیا تھی کہور آ گیا انہیں عرض کی تھی حضور میرے علاقے چھ بارش نہیں ہو رہی تھی کو وظیفہ دو سو امام حسن انہوں بھی فرما دینے تو بھی استغفر اللہ پڑھیا کر او بندہ گیا کہور آ گیا انہیں عرض کی تھی حضور میرے گھر چھ بیماری نہیں جاندی کو وظیفہ دیو امام حسن انہوں بھی فرما دینے استغفر اللہ پڑھیا کر او گیا کہور آ گیا انہیں عرض کی تھی میری کمائی چھ برکت کوئی نہیں امام حسن فرما دینے تو بھی استغفر اللہ پڑھیا کر او گیا کہور آ گیا انہیں عرض کی تھی لاجپال میں کسانہ تے میری فصل ٹھیک نہیں ہوندی کو وظیفہ دیو آپ نے فرما تو بھی استغفر
استغفر اللہ پڑھیا کر. یہ 5 بندے گئے نا تے امام حسن دا خلیفہ تے مرید کول بیٹھا سی. انہیں عرض کی لاجپالا یہ بیماریاں 5 تے دوائی ایک کوئی, بیماریاں 5 تے دوائی ایک کوئی. امام حسن فرمان لگے دوائی میں کولوں نہیں دیتی, میں رب دے قرآن چوں دیتی ہے. انہیں آکھا جی قرآن کی کہندے؟ اس ویلے امام حسن نے قرآن دی ایک آیت پڑھی. آکھو سبحان اللہ تے میں بھی پڑھا. ہور اچھا بولو سبحان اللہ. آپ نے فرمایا اللہ کہندا استغفروا ربکم انہو کان غفارا یرسل السماء علیکم مدرارا ویمددکم بأموال وبنین ویجعل لکم جنات ویجعل لکم انہارا. فرمایا اللہ دے قرآن نہ 5 بیماریاں دا ایو علاج دسے آئے. انہیں عرض کی تھی لاجپالا تیری بڑی شان ہے, ہر گل دا جواب قرآن چو دیں دے ہو. فرمایا کیوں نہ قرآن چو جواب دے ماں, او دی زبان چوس داریا دی دے اتے قرآن نادل ہنداریا. او جڑے محمد دی زبان چوسن اونا دا آ حالے, تے جڑے نبی دی زبان چ رب بولے. ظہوری مرحوم نے آکھا سی دتا جڑا عقلاں وچ نہ آوے تے عقل خدا نے اینی دتی علماں وچ نہ آوے. او جدے سینے تے قرآن نازل ہوئے. ایک گل ہور نہ لطف دی سنا دے مینوں یاد آ گئی. چلو تسی نہیں بولے پھر کدے سنا دے آگے. کئی بیلی گھروں صلاح کر کے اندھے مولوی ٹیل لالے میں نہیں بولنا. میں نے 23 سال ہو گئے خطابت کر دیا, یقین کرو انہوں نے میں بھی نہیں بلا سکیا. جڑے بغیر صلاح دے آئے او بولو سبحان اللہ. یا اللہ جڑا اس تو اچھا بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے. ہونے لگ پتہ نہیں جانا. امی نو تے شاہ جی کہندہ رواج نہیں رہا تے ابو نو کوئی ایک ہی بندہ جنہوں جی کہندے ہو او تو انہوں پتہ ہی ہے. کئی بیلی جیاں نو جی کہی جاندے نا. میں اے نہیں کہندہ بالاں دی ماں نو جی نہ آکھو پر اپنی امی نو بھی جی آکھیا کرو. یا اللہ جڑا اچھا بولے اپنی امی نو جی کہہ کے بلاوے کرے. جڑا اس تو اچھا بولے 5 وقت دا بعد جماعت نمازی ہو جاوے. یا اللہ جڑا اس تو اچھا بولے جو صغیرہ کبیرہ سارے گناہ معاف کرا کے جاوے. امام حسن سفید رنگ دا سوٹ پاکے نا عید دن بیٹھے, عید والا دن تے آپ دی نوکرانی سالن دا کٹورا لے کے آئی تو انہوں ٹھوکر لگی تو سالن دا کٹورا امام حسن دے کپڑیاں تو ڈل گیا. آپ نے بڑے غصے تے جلال نہ نوکرانی وال ویکھیا. جب نوکرانی ڈر کے نا قرآن پڑھن لگ پئی تے قرآن پڑھ کے نوکرانی کہنے لگی والقادمین الغیظ, کہنے لگی مومن غصہ پی جاندے نے. امام حسن نو غصہ بڑا سی پر جدوں نے قرآن دی آیت پڑھی فرمایا جن جاؤ میں غصہ پی گیا. نوکرانی بڑی سیانیوں نے آیت دے اگلے الفاظ پڑھے, کہنے لگی والعافین عن الناس, جڑے مومن ہوندے نے لوگاں نو معاف کر دیندے. امام حسن فرماندے نے جا میں غصہ بھی پی گیا معاف بھی کیتا. نوکرانی بڑی سیانی انہیں آیت دے اگلے لفظ پڑھے, کہنے لگی واللہ یحب المحسنین, مومن لوگاں دے احسان بھی کر دینے. امام حسن نے فرمایا جا میں غصہ بھی پی گیا, جا میں تینوں معاف بھی کیتا, جا احسان کیتا تینوں آزاد کیتا. ناروال والے ہو او جنہ دے نوکرانوں اینا قرآن آؤں دے جنہ محمد تو پڑھیا سی انہاں نو کنا کو قرآن آؤندا ہے. جنہاں نے محمد تو پڑھیا انہاں نو کنا کو قرآن آؤندا ہوگا. اج اپنے گرے بان چ اسی جھاتی پا کے دیکھیے سانو کنا کو قرآن آؤندا. ساڈے سینے ویران گھر دی طرح ہو گئے. اج میری ملت دے نوجوانوں انڈیا دے گانے تے آؤندے نے پر قرآن دی تو صورت نہیں آؤندی. صبح صبح گھراں چو جدو قرآن دی پڑھن دی آواز ہوندی سی نا انہاں گھراں چو برکت ہوندی سی. ایک گھر دا فرد کماندا سی سارے کھاندے سن, ان سارے کماندے نے تے برکت کوئی نہیں, کیونکہ صبح اٹھ کے گھراں وچ قرآن نہیں پڑھیا جا رہے. صبح اٹھ کے روزانہ گھراں چ گانے سنے جا رہے, ڈرامے دیکھے جا رہے, فلماں دیکھیاں جا رہی ہیں.
میرے تے تہاڈے بچپن دے اندر وہ دور سی جدوں ساڈیاں مائیاں تے ساڈے بابے گھر چ قرآن پڑھدے سن تے گلی وچ قرآن پڑھن دی آواز آندی سی۔ ہن میرا دل دکھ دا میں کدے بازار چ گزراں تے جتھوں قرآن دی آواز آنی چاہدی سی نا اتھوں گانے دی آواز آندی ہے۔ بے برکتی ہو گئی گھراں دے اندر۔ اسی قرآن تو بھی دور ہو گئے تے صاحب قرآن تو بھی دور ہو گئے۔ میری ملت دے نوجوانوں کدے رات 2:30 بجے بھی جاؤ نا داتا صاحب، بابا فرید، سلطان باہو، میاں محمد بخش، چورا شریف، علی پور شریف، رات 2:30-3 بجے بھی جاؤ تے اتھے کوئی نہ کوئی بیٹھ کے قرآن ضرور پڑھدا ہوندا ہے۔ پتہ کیوں؟ اس واسطے کہ جڑے قرآن پڑھ دے ٹر جاندے نا انہاں دیاں قبراں تے قرآن ہی پڑھیا جاندا ہے۔ تو قرآن پڑھ کے جاویں، قرآن پڑھ کے جاویں تاکہ تیری قبر تے کو قرآن پڑھنے والا ہوئے۔ امام حسین نے نیزے دی نوک تے قرآن پڑھیا، پتہ کیوں؟ کیونکہ ماں نے لوریاں قرآن دیاں دیتی آسا، وہ پھر نیزے دی نوک تے قرآن پڑھ دے۔ اپنے گھرانو قرآن دی تلاوت نہ سجاؤ، اپنے گھرانو قبرستان نہ بناؤ، اپنے سینے نو اجاڑ نہ دیو، اپنے سینے جو قرآن دی کوئی نہ کوئی آیت دا نور رکھو۔ قرآن بڑا وفادار جڑا ادھے نال بے وفائی کرے قرآن انہوں منہ نہیں لگاندا تے جڑا ادھے نال وفا کرے نا پامیں صدیاں گزر جانا انہاں دیاں قبراں تے قرآن ہی پڑھیا جاندا ہے۔ میری ملت دے نوجوانوں پڑھا قرآن، ہو رچا بولو سبحان اللہ۔ شاہ جی چاہندے نے کہ میں قرآن پڑھی جاؤں۔ نوجوانوں اج اساں تے حضور دی چہرہ انور دی تلاوت نہیں کیتی، اساں حضور دی زیارت نہیں نہ کیتی، پر اج ساڈے کول قرآن ہے، قرآن پڑھ کے دیکھ۔ اللہ نے رجا فرمایا وَالضُّحَىٰ وَاللَّيْلِ إِذَا سَجَىٰ مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَىٰ۔ اللہ نے یار دی زلف دا ذکر قرآن دے اندر کیتا، نوجوانوں دی زلف دا ذکر قرآن دے اندر، او دے چہرے وَالضُّحَىٰ دا ذکر قرآن دے اندر، او دی ماں داغ دی اکھ دا ذکر قرآن دے اندر، او دے یوحا دے لباں دا ذکر قرآن دے اندر، او دی وَمَا يَنطِقُ دی زبان دا ذکر قرآن دے اندر، او دی سما دا ذکر قرآن دے اندر، او دے علم نشرا سینے دا ذکر قرآن دے اندر، او دی وَوَدَعْنَا عَنْكَ وِزْرَكَ دی کنڈ مبارک دا ذکر قرآن چے، او دے ید اللہ والے ہتھاں دا ذکر قرآن چے، او دی لا اقسم دی ٹور دا ذکر قرآن چے، او دے مکے دا ذکر قرآن چے، او دے مدینہ دا ذکر قرآن چے، او دی ماں دا ذکر قرآن چے، او دے باپ دا ذکر قرآن چے، او دے یاراں دا ذکر قرآن چے، او دے صحابہ دا ذکر قرآن چے، او دی آل دا ذکر قرآن چے، او دے ذکر دا ذکر قرآن چے، او دی رسالہ دا ذکر قرآن اندر، او دی نبوت دا ذکر قرآن چے، او دی تبلیغ دا ذکر قرآن چے، او دے بچپن دا ذکر قرآن چے، او دے میلاد دا ذکر قرآن چے، او دی معراج دا ذکر قرآن چے، او دی نماز دا ذکر قرآن چے، او دے روزے دا ذکر قرآن چے، او دے یاراں دا ذکر قرآن چے، او دے خاندان دا ذکر قرآن چے، او دے غلاماں دے امت دا ذکر قرآن چے۔ پتہ لگی آئی اللہ فرماندا ہے ایمان والے تو تے محمد دا چہرہ نہیں ویکھیا پر قرآن دیاں سورتاں پڑھدا جاویں گا وچ محمد دی صورت نظری آ جائے۔ قرآن دی صورت پڑھیں گا تینوں محمد دی صورت نظری آوے گی۔ جب تو چاہنا تینوں چہرہ مصطفیٰ دی جھلک نظری آوے پھر رب دا قرآن پڑھ تینوں محمد دا ٹوٹل سراپا قرآن چ نظری آ جائے گا۔ اللہ نے سارا کچھ قرآن چ بیان کر دیتا۔ قرآن دیاں عظمتاں دے محافظ بن جو رنجیت سنگھ ساڈے پنجاب دا کسے دور چ حکمران گزریا، انہیں اپنی میٹنگ بلائی تے اپنے وزیراں نو کہن لگا آؤ رب دا قرآن بدلیے، مسلماناں دا قرآن بدلیے، زیراں دیاں زبراں کر دئیے، زبراں دیاں زیراں تے زیراں دیاں پیشاں بنا دئیے، ادھر دے ورک ادھر لگا دنیا، ادھر دے ورک ادھر لگا دنیا، آؤ قرآن بدل دئیے۔ ایک وڈیرا جب بابا اٹھ کے کھلو گیا، انہیں آکھیا تو چلا ہو گیا ہے، اتھے ابو جال کو عربی ہو کے قرآن نہیں سی بدلیا تو پنجابی ہو کے کی میں بدلے گا؟ تے بابا بول کے کہہ لگا چلیا ورکیاں چو تے بدل لمے گا، سینیاں چو کون بدلے گا؟ انہا سینیاں چو قرآن کون بدلے گا؟
اللہ نے قرآن دی حفاظت سینیاں نل کی تھی 6 سال دا بچہ بھی حافظ قرآن ہے تے 90 سال دا بابا بھی حافظ قرآن ہے کون قرآن نو مٹاوے کون صاحب قرآن دیاں عظمتاں دے اتے حملہ کرے گرامی قدر حضرات اتھے بچہ مسلمان دے مسلمانہ دا بچہ قرآن تے صاحب قرآن دیاں عزتاں دا پہرے دار ہے کرام بیٹھ داری یہ بھی میں پڑھ دینا جی اے بول دے نہیں آج پہ سبحان اللہ تو میں کیویں پڑھ دوں صدقے جامع تواڈی ٹھنڈی جی سبحان اللہ تو ایک باری ہور اونچا بولو سبحان اللہ محسوس نہ کرے جی کہ میں بار بار کہہ رہے ہیں نہیں تو واقعی سبحان اللہ فرمائی خطیب نا میرا دل کرتا ہے جب تک میں بولتا رہا تسی بھی حضور دے ذکر تے سبحان اللہ کہہ دے رہو میں بھی ثواب سمیٹ کے جاواں تسی بھی ثواب سمیٹ کے جاؤ قاری صاحب قبلہ فرما رہے وہ حضرت خواجہ غلام فرید کوٹ مٹھن دا تاجدار تے چشتیاں دا امام انہاں دا شعر سنا دیو تے ایک اور بیلی کہہ گیا وہ بھی شعر سنا دیو دوویں سنا دیواں ایک باری ہاتھ چکے ہو بندہ میں اپنا ہاتھ وکھاوے جڑا شام تو لے کے ہن تک نبی پاک دیاں اڈیکاں کر کے بیٹھا ہے اے جڑا میں شعر پڑھن لگا نا حضرت خواجہ غلام فرید ایک دن کوٹھے تے چڑھ گئے نبی پاک دی سکھ نے صدر نے تانگ نے اڈیک نے انتظار نے تنگ کیتا تے مدینے وال منہ کر کے نا تے آواز دے کے تے کہندے نے پڑھاں بھائی اے او شعر فرما دے جب میں مدینے وال منہ کر کے پڑھیا تے میں اجے کوٹھے تو زمین تے نہیں سایا سونا مدینیوں میرے ویڑے آ گیا مدینے والے منہ کر کے فرما دینے آمین ڈھولا کراں بیٹھی زاری آمین ڈھولا کراں بیٹھی زاری آمین ڈھولا کراں بیٹھی زاری ڈھولا کراں بیٹھی زاری آمین ڈھولا کراں بیٹھی زاری میں مقیدی مکاواں میں مقیدی مکاواں تو جتے ہو میں ہاری آمین ڈھولا کراں بیٹھی زاری آمین ڈھولا کراں بیٹھی زاری اے ہو گئی سرا کی ہون پنجابی جے دا ترجمہ کریے پنجابی جے ترجمہ جے کر لینے آؤ کہ یاد تیری دا دیوا پالیا اے یاد تیری دام دیوا پالیا انہیں آوی جا پلیل زلفاں والیا ہاتھ کھڑے کر لو اکھیاں بند کر لو جیڑا نبی پاک دیاں اڈیکاں لا کے بیٹھا ہے اکھیاں بند کر کے ہوانوں پیغام دیو نلے رو رو کے عرضہ کرو آوی جا پلیل زلفاں والیا اے زلفاں والیا انہیں آوی جا پلیل زلفاں والیا آمی آمی ناچر لامی جان تیرے تو باری تو اے جان ایمان دلے دو تُدھ بن میں کس کاری آوی جا پلیل زلفاں والیا سہ بار چڑی کوٹھے دے تے میں اتری سہ بار ہنتی آ جاؤ کملی والیا تو جتے ہوتے میں ہاری آوی جا پلیل زلفاں والیا اللہ تعالیٰ میری توڑی حاضری کو